تو انبیاء بھی داڑھی والے، فرشتے بھی داڑھی والے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی داڑھی والے، اور اللہ نے انسان دی فطرت داڑھی نو رکھیا، لیکن افسوس ہے کہ آج دا مسلمان اپ ٹو ڈیٹ ہون دے ناتے داڑھی نو قتل کر رہے اور داڑھی دا مذاق کر رہے ہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا داڑھی رکھو اور مشرکین دی مخالفت کرو، فرمایا داڑھی رکھو مجوسیاں دی مخالفت کرو۔ پتہ چلیا کہ اس سرزمین تے مشرک داڑھی نہیں رکھدا، اس زمین دی پشت تے مجوسی داڑھی نہیں رکھدا۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا خالف المشرکین، اے صحابہ مشرکین دی مخالفت کرو۔ کس طرح یا رسول اللہ؟ فرمایا اخف الشوارب، مچھا کٹوا کے، وعوف اللحا، داڑھی نو چھوڑ کے۔ مشرک جو ہے لمبیاں مچھا رکھ دینے اور داڑھی نو چھوٹا کر دے، فرمایا مچھا کٹواؤ اور داڑھی نو بڑھاؤ، مشرکان دی مخالفت کرو۔ دوسری روایت کے اندر فرمایا جز الشوارب، مچھا کٹواؤ، وارخ اللحا، اور داڑھی نو بڑھاؤ، خالف المجوس، مجوسیاں دی مخالفت کرو۔ مجوسی جو ہے وہ داڑھی کٹوان دینے اور مچھاں بڑھان دینے، لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو تلقین کی تھی کہ داڑھی کٹوانی نہیں بڑھانی ہے اور مچھاں نو ہلکا کرنا، کیوں یہ مجوسیاں دی سنت ہے، مجوسیاں دا طریقہ کار ہے داڑھی نو کٹوانا۔ مسلمان بڑا خوش ہے کہ میں داڑھی کٹوا کے خوبصورت بن گیا، داڑھی کٹوا کے مشابہت ہے مجوسیاں دی، مشابہت ہے مشرکین دی۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا من تشبہ بقوم فہو منہم، جو بندہ جس قوم دی مشابہت اختیار کرے گا اس دا تعلق انہاں دے نال ہوئے، میرے نال دا تعلق نہیں ہے۔ میری سنت ہے داڑھی نو چہرے تے سجانا اور مچھاں نو ہلکا کرنا، اور داڑھی نو کٹوانا اور مچھاں نو بڑھانا یہ مجوسیاں دی سنت، مجوسیاں دا طریقہ ہے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم فرما رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظیم سنت داڑھی دے بارے گفتگو ہو رہی ہے۔ گزشتہ جمعے داڑھی دی حد بندی اور داڑھی نو رنگنے دے حوالے نال رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ارشادات دے مطابق گفتگو ہوئی سی، اور آج اس حوالے نال گفتگو ہوئے گی کہ داڑھی ایک عظیم سنت ہے۔ داڑھی دی امتیازات کی نے، داڑھی دی خصوصیات کیا نے، داڑھی دی اہمیت کیا ہے، اور کیا داڑھی جو ہے ترقی دے اندر رکاوٹ ہے، یہ ساریاں چیزیں انشاءاللہ زیر بحث آن گیا۔ چہرے تے داڑھی سجانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عظیم سنت ہے۔ سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ کان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لیس بالطویل ولا بالکثیر خضم الراس واللحیہ، اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا قد مبارک نہ بہت زیادہ لمبا سی اور نہ بہت زیادہ چھوٹا سی، بلکہ آپ درمیانے قد دے سن، اور آپ دا سر مبارک بڑا سی، واللحیہ، اور داڑھی مبارک بھی گھنی سی، بڑی داڑھی سی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے۔ داڑھی دے چند امتیازات نے، کچھ خصوصیات نے۔ نمبر 1، داڑھی وہ واحد سنت ہے جو نظر آنے والی ہے، اور انسان دے مرنے تو بعد یہ سنت قبر چ بھی انسان دے نال جائے گی۔ ایک مقولہ ہے نا کہ پہلی نظر اور آخری تاثر، جس وقت انسان قبر دے اندر فرشتیاں دے نال ملاقات کرے گا، اور کیا ہی خوش بختی دی بات ہوئے گی، خوش نصیبی دی بات ہوئے گی کہ فرشتے یوں ہی انسان دے چہرے تو کفن دی چادر نو ہٹان گے تو داڑھی دے نال مزین چہرہ دیکھ کے خوش ہو جان گے کہ یہ شخص سنت دے نال پیار کرنے والا اور محبت کرنے والا ہے۔ اور کبھی امکان ہے اس پہلی نظر تے سوال و جواب دا جو اگلا سیشن ہے، اگلا مرحلہ ہے، وہ قدر آسان ہو جائے گا،
اور اگر فرشتے کفن دی چادر ہٹان اور چہرہ داڑھی تو بغیر نظر آئے تو لا محالہ فرشتیاں دے ذہن چ بات آئے گی کہ یہ وہ چہرہ ہے جو سنت تو بیزار چہرہ ہے، اور اس شخص نو سنت دے نال پیار نہیں ہے، محبت نہیں ہے، تو اگلے مراحل قدرے مشکل ہو سکتے ہیں۔ دوسری خصوصیت داڑھی دی ہے کہ داڑھی انسان نو، داڑھی رکھنے والے شخص نو کئی گناہاں تو بچاندی ہے۔ یہ ایسی سنت ہے جو دنیا دے اندر انسان نو ہزار قباحتاں، ہزار گناہاں تو بچنے دا سبب اور ذریعہ بن دی۔ مثال دے طور تے داڑھی والا شخص جو ہے سینما گھر نہیں جائے گا۔ سینما گھر جانا تو بہت دور دی بات ہے، سینما گھر دے سامنے کھڑے ہون تو بھی ہچکچائے گا کہ لوگ کی کہیں گے کہ میں ایک داڑھی والا شخص اور کس جگہ تے کھڑا ہاں کہ جو بہت بری جگہ ہے، جس جگہ تے سارے کام ہی شریعت تو ہٹ کے ہوندے۔ اور اسی طرح داڑھی والے شخص نو مخلوط ماحول جان تو منع کرے گی۔ داڑھی والا شخص مخلوط ماحول جان تو ہچکچائے گا۔ اور اسی طرح داڑھی جو ہے انسان نو چوکاں چراہیاں کھڑے ہو کے غیر محرم عورتاں نو دیکھنے تو بھی بچائے گی۔ داڑھی والا شخص چوکاں چراہاں کھڑا ہو کے اپنی نظر گمائے گا نہیں، بلکہ ہچکچائے گا۔ یہ داڑھی دی خصوصیت ہے، داڑھی دے امتیازات نے۔ اور اسی طرح داڑھی دی ایک خصوصیت یہ بھی ہے کہ انسان نو پرکھنے دا معیار ہے۔ داڑھی ایک کسوٹی ہے، داڑھی ایک پیمانہ ہے، ایک تھرمامیٹر ہے انسان نو پرکھنے دا، چیک کرنے دا۔ جس طرح انسان راکھ دی ایک چٹکی لے کے اس نو ہوا دے اندر اڑاندا ہے، اور ہوا جیسی عظیم چیز دا پتہ چل جاندہ ہے کہ ہوا دا رخ کس طرف ہے۔ بین ہی داڑھی ایک ایسا کام کر دی ہے کہ جس شخص دے چہرے تے ہے، داڑھی پتہ دے دیندی ہے کہ اس شخص دا رجحان کس طرف ہے، اس دا ملان کس طرف ہے، اس دا ملان دینی ہے یا غیر دینی ہے، اس نو سنت نال محبت ہے یا سنت نال نفرت ہے۔ تو داڑھی ایک تھرمامیٹر دا کام کر دی ہے، انسان نو پرکھنے دا، چیک کرنے دا۔ داڑھی ایک تھرمامیٹر دی طرح کام کر دی ہے کہ انسان دا رجحان، ملان کس طرف ہے۔ لیکن افسوس ہے کہ اس دور دے اندر اس عظیم سنت نو بے دردی دے نال قتل کیتا جا رہا ہے۔ اس دی اہمیت ہی نہیں ہے، اس نو بے دردی دے نال قتل کیتا جا رہا ہے۔ اور یہ بات بھی یاد رکھنا، اس پرفتن دور دے اندر، جس دور دے اندر سنت دا مذاق اڑایا جائے اور سنت دے بارے لوگ زباناں نو دراز کرن، کھولن، اس وقت سنت نو اپنانا، سنت نو اختیار کرنا، یہ دین دے نال محبت دا ثبوت بھی ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال محبت دا ثبوت بھی ہے۔ اللہ اکبر۔ دیکھیے سعودی عرب دے ایک عظیم مفتی گزرے نے، اور بہت بڑے فقیہ بھی سی، بہت بڑے عالم دین سن، انہاں دا فتویٰ آج بھی چلدا ہے، شیخ محمد بن صالح العثیمین رحمہ اللہ۔ آنتڑیاں دے اندر کینسر پیدا ہو گیا، اور حکام بالا نے اصرار کیتا کہ شیخ صاحب اسی تہاڈا علاج امریکہ تو کروانا ہے۔
اس مرض کا علاج امریکہ دے اندر موجود ہے، ڈاکٹر بڑے ماہر نے اور مشینری بھی بڑی جدید ہے۔ تو شیخ صاحب نے انکار کیتا کہ نہیں، میرے ملک دے اندر اگر علاج میسر ہے تو ٹھیک ہے، ورنہ میں اللہ دی رضا تے خوش ہاں۔ لیکن حکام بضد ہو گئے کہ نہیں شیخ صاحب، تہاڈی دینی خدمات بڑی ہے اور اسی نہیں چاہتے کہ اسی اس طرح کنجوسی دا معاملہ کریے، لہذا حکومت نے سپیشل طیارے دے ذریعے شیخ صاحب نو امریکہ پہنچایا۔ جس وقت امریکہ دے ہسپتال دے اندر پہنچے، ڈاکٹر معائنہ کیتا تو معائنے تو بعد ڈاکٹر کہنے لگے کہ نیوکلیئر شعاواں دے نال علاج ہوئے گا اور آنتڑیاں دے اندروں کینسر نو ختم کیتا جائے گا، اور اس دے نتیجے دے اندر جسم دے سارے بال جڑ جان گے۔ تو شیخ صاحب فرمان لگے کیا داڑھی دے بال بھی جڑ جان گے؟ تو ڈاکٹر نے کہا کہ ہاں، داڑھی دے بال بھی جڑ جان گے۔ تو شیخ صاحب دی داڑھی دے نال محبت دیکھیے، محبت دی انتہا ہے۔ فرمان لگے کہ میں اپنے رب دے نال ملاقات بغیر داڑھی تو نہیں کرنا چاہتا، پتہ نہیں علاج دے دوران موت واقع ہو جائے اور شعاواں دے اثر نہ داڑھی دے بال جڑ جان اور میں اللہ دے نال ملاقات کرا، میرے چہرے تے داڑھی نہ ہوئے، مینوں نہیں پسند، لہذا میں جس حالت دے اندر رہن دو، میں علاج نہیں کروانا۔ تو بغیر علاج کروائے امریکہ تو واپس آ گئے اور کچھ دیر شاہ فیصل اسپتال دے اندر رہے، کچھ افاقہ ہویا اور پھر مسجد حرام دے اندر ایک خیمہ، ایک کمرہ مختص کر دیتا گیا شیخ صاحب واسطے، جس کمرے دے اندروں شیخ صاحب بیٹھ کے لاؤڈ سپیکر دے ذریعے صحیح بخاری پڑھایا کرتے۔ پھر اللہ دا کرنا کچھ وقت تو بعد وفات پا گئے۔ لیکن عرض کرنے دا مقصد ہے کہ داڑھی دے نال کتنی محبت ہے، کینسر تک دا علاج نہیں کروایا کہ داڑھی ضائع ہو جانی ہے، مینوں داڑھی دے نال محبت۔ تو یہ ہے داڑھی دے نال محبت کرنے والے ایسے لوگ بھی موجود نے۔ داڑھی دی اہمیت کیا ہے؟ داڑھی فطرت اسلام اندر ہے۔ اسلام نے جو فطری چیزاں دسیاں نے انہاں دے اندروں ایک داڑھی بھی ہے۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ حدیث بیان کر دیا نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، عشر من الفطرتی، 10 چیزاں فطرت نال نے، 10 چیزاں دا تعلق فطرت نال ہے۔ وہ فطرتی طور تے اللہ تعالیٰ نے انسان تے لاگو کیتیاں نے۔ نمبر 1، کس الشاربی، مونچھاں نو کٹوانا، کس الشاربی، مونچھاں نو کٹوانا، وَإِيفَاءُ اللِّحْيَةِ، اور داڑھی نو بڑھانا، داڑھی نو معاف کرنا۔ نمبر 3، وَالسِّوَاكُ، مسواک کرنا۔ نمبر 4، وَاسْتِنْشَاقُ الْمَاءِ، وضو کردیا ہویا نک دے اندر پانی چڑھانا۔ نمبر 5، وَقَصُّ الْأَظْفَارِ، ہتھاں اور پیراں دے ناخن کاٹنا۔ نمبر 6، وَغَسْلُ الْبَرَاجِمِ، دوران وضو ہتھاں دیاں انگلیاں اور پوریاں دے اندر پانی داخل کرنا۔ نمبر 7، وَنَتْفُ الْإِبِطِ، بغلاں دے بال اکھیڑنا۔ وَحَلْقُ الْآنَةِ، اور زیر ناف بال مونڈنا۔ وَانْتِقَاصُ الْمَاءِ، اور استنجا کرنا۔ اور نمبر 10، وَالْمَزْمَزَةِ، اور کلی کرنا۔ یہ 10 چیزاں فطرتی طور تے اللہ رب العالمین نے انسان تے لاگو کی تھی۔ یہ فطرتی 10 چیزاں، فطرت دا کیویں انکار کرو گے؟ فطرت دے اندر ہے داڑھی، داڑھی فطرت دے اندر ہے، اور اللہ نے انسان دی خوبصورتی داڑھی دے اندر رکھی۔ اللہ اکبر۔ اور پھر داڑھی
اس دی اہمیت یہ بھی ہے کہ داڑھی اللہ رب العالمین دے تمام انبیاء نے رکھی، جتنے اللہ دے انبیاء آئے سب دیا داڑیاں نے۔ قرآن حکیم دے اندر اللہ تعالیٰ نے سورہ طٰہٰ دے اندر حضرت ہارون علیہ السلام دی داڑھی دا تذکرہ کیتا، جس وقت موسیٰ علیہ السلام ایک ٹاسک دے گئے اپنے بھائی ہارون نو کہ میں فلاں مہم تے جا رہا پچھو بنی اسرائیل دا خیال کرنا، لیکن بنی اسرائیل دی اپنی مرضی، انہوں نے ہارون علیہ السلام دی کو بات مانی نہیں اور موسیٰ علیہ السلام دی عدم موجودگی بچھڑے نو معبود بنا لیا۔ موسیٰ علیہ السلام واپس آئے، دیکھا کہ قوم تو بچھڑے دی پوجا کر رہی، تو اپنے بھائی نو ڈانٹیا، سخت غصے ہوئے تو بھائی ہارون فرمان لگے یبن امی یبن امہ لا تاخذ بلحیتی ولا براسی لا تاخذ بلحیتی ولا براسی یبن امہ، اے میری ماں دے بیٹے، اے میری ماں دے بیٹے، اے میرے بھائی، لا تاخذ بلحیتی، میری داڑھی نہ پکڑ، ولا براسی، اور میرے سر دے بال بھی نہ پکڑے، نہیں من دے۔ میں بڑی کوشش کی تھی۔ تو قرآن حکیم دی آیت تو پتہ چل رہا ہے کہ انبیاء دی داڑھی ہے، بلکہ کئی مفسرین نے تو اس آیت دی تشریح اندر لکھیا ہے کہ اللہ رب العالمین نے اس آیت دے اندر ہارون علیہ السلام دی داڑھی دا تذکرہ کر کے یہ بات واضح کی تھی کہ اس دا تعلق فطرت نال، اور انبیاء تو انبیاء، جبریل علیہ السلام دی داڑھی بھی ہے، جبریل علیہ السلام یہ بھی داڑھی دی اہمیت ہے کہ نبی علیہ السلام تشریف فرمان ہے، بخاری دی حدیث ہے، مسلم چے، ابو داؤد چے، صحابہ دا جمع غفیر ہے کہ ایک شخص آیا اور اس دے سفید بال نے، سفید کپڑے نے، گھنی داڑھی ہے اور بڑا خوبصورت ہے، اور دو زانوں ہو کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قریب بیٹھ گیا اور اس نے کچھ سوال کیتے کہ انہاں سوالاں دا جواب دیو۔ صحابہ اکرام دیکھ رہے نے کہ بندہ کون ہے، مدینے دا بندہ نہیں ہے اور باہروں آیا ہے، مسافر ہے، لیکن اس دے چہرے تے، اس دے لباس تے، اس دی داڑھی تے سفر دے اثار نظر نہیں آ رہے، اور سوال کردہ ہے اس انداز نال کہ اس نو جواب دا پتہ ہی نہیں، اور جس وقت رسول اللہ صلی اللہ علیہ وسلم جواب دے دیندے نے تو تصدیق کردہ اس انداز نال کہ جویں انہوں پہلے ہی پتا جواب دا۔ تو کچھ سوال کیتے، صحابہ نے سنے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جواب دیتے، صحابہ نے سنے، یہ تفصیلی گفتگو ہو چکی ہے حدیث جبریل تے۔ تو سوالہ تو بعد اٹھ کے چلے گئے، تو نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ دیکھو بندہ کدھر گیا؟ صحابہ نے دیکھا تو بندہ نظر نہیں آیا۔ یا رسول اللہ وہ تو نہیں ملیا، پتہ نہیں کدھر چلا گیا۔ فرمایا کہ عمر جان دیو کون ہے؟ نہیں یا رسول اللہ۔ فرمایا ذاک جبریل، ذاک جبریل، اے جبریل سی، آتاکم یعلمکم دینکم، اے تواڈے کول آیا سی تانوں تہاڈا دین سکھان واسطے۔ تو اس حدیث تو ثابت ہوتا ہے کہ جبریل بھی صاحب داڑھی سی، کہ حضرت عمر فرما رہے کہ اس دی داڑھی ہے، گھنی داڑھی اور خوبصورت داڑھی ہے۔ تو انبیاء بھی داڑھی والے، فرشتے بھی داڑھی والے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی داڑھی والے، اور اللہ نے انسان دی فطرت داڑھی نو رکھیا، لیکن افسوس ہے کہ آج دا مسلمان اپ ٹو ڈیٹ ہون دے ناتے داڑھی نو قتل کر رہے اور داڑھی دا مذاق کر رہے۔ میرے بھائیو، داڑھی، نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا داڑھی رکھو اور مشرکین دی مخالفت کرو، فرمایا داڑھی رکھو، مجوسیاں دی مخالفت کرو۔ پتہ چلیا کہ اس سرزمین تے مشرک داڑھی نہیں رکھدا، اس زمین دی پشت مجوسی داڑھی نہیں رکھدا۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ خالف المشرکین، اے صحابہ مشرکین دی مخالفت کرو۔ کس طرح یا رسول اللہ؟ فرمایا اخف الشوارب، مچھا کٹوا کے،
وَأَوْفُوا اللِّحَىٰ داڑھی نو چھوڑ کے. کیوں؟ مشرک جو ہے لمبیاں مچھاں رکھ دینے اور داڑھی نو چھوٹا کر دے. تو فرمایا مچھاں کٹواؤ اور داڑھی نو بڑھاؤ، مشرکاں دی مخالفت کرو. اب رسول اللہ علیہ وسلم دی حدیث ہے، ہن سوچنا ہے کہ اسی کس دی تابع داری کرنی، کس دی تابع داری کرنی. اور دوسری روایت کے اندر فرمایا کہ جز الشوارب مچھاں کٹواؤ، وَأَرْخُ اللِّحَىٰ اور داڑھی نو بڑھاؤ، خالف المجوس مجوسیاں دی مخالفت کرو. کیوں؟ مجوسی جو ہے وہ داڑھی کٹوان دینے اور مچھاں بڑھان دینے، لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو تلقین کی تھی کہ داڑھی کٹوانی نہیں، بڑھانی ہے اور مچھاں نو ہلکا کرنا. کیوں؟ یہ مجوسیاں دی سنت ہے، مجوسیاں دا طریقہ کار ہے داڑھی نو کٹوانا. اور پھر مسلمان بڑا خوش ہے کہ میں داڑھی کٹوا کے خوبصورت بن گیا. بھئی داڑھی کٹوا کے مشابہت ہے مجوسیاں دی، مشابہت ہے مشرکین دی. تو نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا من تشبہ بقوم فہو منہم، جو بندہ جس قوم دی مشابہت اختیار کرے گا اس دا تعلق انہاں دے نال ہوئے، میرے نال دا تعلق نہیں ہے. میری سنت ہے داڑھی نو چہرے تے سجانا اور مچھاں نو ہلکا کرنا، یہ میری سنت ہے. اور داڑھی نو کٹوانا اور مچھاں نو بڑھانا یہ مجوسیاں دی سنت ہے، مجوسیاں دا طریقہ ہے، میرے نبی صلی اللہ علیہ وسلم فرما رہے. اب انسان خود غور کرے کہ کس راہ تے چل رہا ہے. اللہ اکبر. اور دیکھیے داڑھی مڈوانا کوئی معمولی گناہ نہیں ہے، بہت بڑا جرم ہے، بہت بڑا جرم. اور داڑھی کٹوانا کوئی ایک گناہ نہیں ہے، کئی گناہاں دا مرکب ہے داڑھی کٹوانا، کئی گناہاں دا مجموعہ ہے داڑھی کٹوانا. انسان تو صرف داڑھی کٹوا دینا ہے نا کہ میں بڑا خوبصورت، داڑھی کٹوا کے ایک گناہ نہیں ہے، کئی گناہ کٹھے ہوندے نے داڑھی کٹوان نال. نمبر ایک، نبی صلی اللہ علیہ وسلم دے حکم دی مخالفت کرنا پہلا گناہ. اللہ قرآن کہہ رہے فَلْيَحْذَرِ الَّذِينَ آمَنُوا، اے ایمان والے تانوں ڈرنا چاہیے کہ رسول اللہ علیہ وسلم دی مخالفت کرو، آپ دی مخالفت تو ڈرنا چاہیے، کسی فتنے چ مبتلا نہ ہو جائے اور میرے نبی دی مخالفت کرو گے تو عذاب دا شکار ہو جاؤ. تو داڑھی کٹوانا نمبر ایک، نبی صلی اللہ علیہ وسلم دے حکم دی مخالفت کرنا ہے. داڑھی کٹوان دا دوسرا گناہ نبی صلی اللہ علیہ وسلم دی سنت دے مخالفت کرنا. اور داڑھی کٹوان دا تیسرا گناہ محمدی چہرے نو ناپسند کرنا، محمدی چہرے نو ناپسند کرنا. اور چوتھا گناہ کفار دی مشابہت کرنا، چوتھا گناہ کفار دی مشابہت کرنا. اور پانچواں گناہ عورتاں دی مشابہت کرنا. کفار دی مشابہت فرمایا من تشبہ بقوم فہو منہم، جو انہاں دی مشابہت کرے گا انہاں دے نال ہی، میرے نال تعلق نہیں. اور عورتاں دی مشابہت اختیار کرنا فرمایا کہ جو مرد عورتاں دی مشابہت اختیار کرے گا اور جو عورت مرداں دی مشابہت اختیار کرے گی اس تے لعنت ہے. اللہ اکبر، اس تے لعنت ہے. اور اسی طرح نمبر 6، اللہ تعالیٰ دی تخلیق نو بدلنا، اللہ تعالیٰ دی تخلیق نو بدلنا. اللہ تعالیٰ نے داڑھی اگائی ہے، کیوں؟ تینوں مرد بنایا. عورت دے چہرے تے اللہ نے داڑھی نہیں اگائی، کیوں؟ اس نو عورت بنایا. عورت دی خوبصورتی داڑھی نہ ہون دے اندر ہے. اگر کسی عورت دے چہرے تے داڑھی دے بال آ جان وہ دی خوبصورتی متاثر ہوندی. اپنے معاشرے دیکھو کئی عورتیں مل جان گی جنہاں دے چند بال داڑھی دے بھی، اور تانوں کئی ایسے لوگ بھی مل جان گے جنہاں دے چہرے تے داڑھی آئی نہیں، 40-50 سال دے ہو چکے، داڑھی نہیں ہے، انہاں دی خوبصورتی نہیں ہے، وہ خوبصورت ہی نہیں لگتے، بلکہ لوگ انہاں نو کھوجے کہندے نے، کھوجے. اللہ اکبر. تو اللہ دی تخلیق نو بدلنا. اللہ اگا رہا تو کٹ رہا، اللہ پھر اگا رہا میں تینوں سونا بنایا، تو کہنا نہیں میں کٹوا کے سونا بننا. داڑھی نو کٹوانا اے اللہ دی تخلیق نو بدلنا ہے. اللہ اکبر. اور اسی طرح
शैतान नू खुश करना, दाढ़ी नू कटवाना एक और गुनाह है, शैतान नू खुश करना। और नंबर 8, दाढ़ी नू कटवाना एलानिया गुनाह करना, एलानिया गुनाह। और नंबर 9, दाढ़ी नू कटवाना गुनाह ते इसरार करना कि मैं बार बार यही गुनाह करना। एक दाढ़ी नू कटान दा सिर्फ एक गुनाह नहीं, 9 गुनाहां दा मुरक्कब ये अमल है। अल्लाह अकबर। और बड़े खतरनाक ये अमल, जड़ा बंदा दाढ़ी कटवांदा एक गुनाह नहीं, 9 गुनाह कर रहा एक वक्त दे अंदर, 9 गुनाह। इतना बड़ा जुर्म है। और देखिए हाफिज अब्दुल सलाम भुटवी रहमतुल्लाह ने तो इथों तक लिखा कि जड़ा बंदा दाढ़ी कटवांदा है ना, दाढ़ी कटवांदा, वो अपनी ज़बान हाल चो ये बात कह रहा है कि मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा चेहरा सोना नहीं सी। अस्तगफिरुल्लाह। हालांकि मेरे नबी सब तो ज्यादा हुसैन ने, और हुसैन चेहरे ते दाढ़ी है, हुसैन चेहरे ते दाढ़ी है। भुटवी साहब फरमा रहे जो दाढ़ी कटवांदा है वो ये अपनी जबान चो बावर करवा रहा है कि मेरे नबी दा चेहरा सोना नहीं सी। अस्तगफिरुल्लाह। इतना बड़ा गुनाह है। और देखिए कितना बड़ा गुनाह है। एक सूफी शायर गुजरिया मिर्जा कतील, ईरान दा रहने वाला सी, ईरान दा, और अपनी शायरी दे अंदर नात भी पढ़दा सी, नात रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी नात। और उसने नातिया कलाम एक ऐसा लिखा कि लोग हश हश रह गए कि बहुत नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दी मदा बयान की थी। एक वक्त दिल्ली च आया, दिल्ली शहर च आया, तो लोग देखन गए कि मिर्जा कतील आया, उसको मिलो। तो एक अल्लाह वाले ने भी उसकी नात सुनी, तो दिल के अंदर बात पैदा हुई, ख्याल आया कि चलो मैं भी इसको मिलदा। तो मिलने वास्ते जो गए ना, तो देखा कि मिर्जा कतील बैठा दाढ़ी मंडवा रहा। तो अल्लाह वाला कह रहा, आगा रेशमी तराशी, वो तू नात भी पढ़दा तो नबी दी और सुन्नत भी कटवा रहा, दाढ़ी भी कटवा रहा। उसने अगों अपने शाराना अंदाज किया, कह लगा भले मुए मी तराशम वले दिले कसी नमी खराशम। मैं दाढ़ी कटवा रहा, मैं कड़ा किसी का दिल चीर रहा, किसी का दिल दुखा रहा। तो उस अल्लाह वाले ने कहा कि भाई ये बात नहीं है, भले दिले रसूलुल्लाही मी तराशी, तू दाढ़ी कटा के सिर्फ दाढ़ी कटवान दा गुनाह नहीं, बल्कि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दिल मुबारक नु छील रहा। अल्लाह अकबर। ये बात उसने जो सुनी शायर ने तो गशी तारी हो गई, बेहोश हो गया। और कुछ देर तो बाद होश आया तो कह लगा जज़ाकल्लाह, अल्लाह तेनू जजा दे, तू मेरे दिल दी अखां नू खोल दिता, मेरे दिल दी अखां नू खोल दिता। मेरे दिल दी अखां बंद सी। वाकई दाढ़ी नू कटाना मेरे नबी दे दिल नू दुख पहुंचाना है। तो तौबा कर ली कि आज तो बाद मैं दाढ़ी नहीं कटवावांगा। अल्लाह अकबर। यह है दाढ़ी दा मुकाम। देखिए साढ़े पाकिस्तान दे अंदर एक क्रिकेटर है मोहम्मद यूसुफ, साबका क्रिकेटर। पहले वो ईसाई सी, बाद अल्लाह दी तौफीक नाल मुसलमान हो गया। अक्सर लोग उसनु जानते, उसने भी दाढ़ी रखी। एक और साबका क्रिकेटर है सईद अनवर, तबलीगी जमात नाल हुंदा अजकल, उसकी बड़ी लंबी दाढ़ी। तो सईद अनवर कह रहे ने कि जिस वक्त डेनमार्क के लोगों ने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे खाके बनाए ना, तो मेरे नाल यूसुफ भी है, मोहम्मद यूसुफ। तो कुछ लोगों ने पूछा कि मोहम्मद यूसुफ, डेनमार्क के लोगों ने मेरे नबी दे चेहरे दे खाके बना दिते ने, तो मुसलमान पूरी दुनिया च सरापा एहतजाज ने कि दुख पहुंचा, आया तुहानू भी इहदा दुख है? फरमान लगे मैनू भी इहदा दुख है, लेकिन मेरी एक और बात याद रखना, मैनू अज दे मुसलमाना ते रोजाना दुख हुंदा, रोजाना दुख हुंदा जो रोजाना मेरे नबी दे चेहरे दे खाके बनाते। अस्तर जो रोजाना मेरे नबी दी चेहरे दे डिजाइन बदलते हैं, दाढ़ी दे डिजाइन मिलणगे तुहानू। अक्सर लोग कहते मैनू तो इन्हां मुसलमाना ते भी दुख हुंदा जो दाढ़ी दे मुख्तलिफ डिजाइन बना रहे। अल्लाह अकबर। और मोहतरम भाइयों,
داڑھی نو کٹوانا اللہ تعالیٰ دی تخلیق نو بدلنے دے مترادف۔ جس وقت اللہ تعالیٰ نے شیطان نو ددکاریا نا شیطان نو، تو شیطان کھڑا ہو گیا، کہنے لگا اللہ تو مینوں ددکار تے دیتا ہے تے میں بھی تیرے بندیاں نو ورگلاواں گا، مینوں مہلت دے قیامت تک۔ اور کہنے لگا کہ میں ایک کام کرواواں گا، وَلَآمُرَنَّهُمْ فَلَيُغَيِّرُنَّ خَلْقَ اللَّهِ، کہ اللہ دی تخلیق نو بدلن گے یہ لوگ، میں اتھوں تک ورگلا دیاں گا، اتھوں تک ورگلا دیاں گا۔ اللہ اکبر۔ عبدالسلام بٹوی رحمہ اللہ نے اس دی تفسیر اندر لکھیا ہے کہ اللہ دی تخلیق نو بدلنا کی اس دا مطلب ہے، کہندے نے کہ خوبصورت بنن واسطے، خوبصورت بنن واسطے آبروؤں دے بال کاٹنا، اکھاں دی پلکاں دے بال کاٹنا خوبصورت بنن لی، اے بال کاٹنا، کاٹ شانٹ کرنا، اے اللہ دی تخلیق نو بدلنا۔ اپنے جسم دے اندر، چہرے دے اندر، بازوؤں دے اندر یا کسی اور جگہ تے سیاہی دے نال نقش بنانا، نقش و نگار کرنا، موقعوں نو بھرنا سیاہی دے نال، یہ اللہ دی تخلیق نو بدلنا ہے۔ اور اسی طرح فرماندے نے کہ اپنے دنداں نو باریک کروانا خوبصورتی واسطے، مرد دا یا عورت دا، یہ اللہ دی تخلیق نو بدلنا ہے۔ اور مرداں دا اپنے چہریاں تو داڑیاں کٹوانا، داڑیاں منڈوانا، یہ اللہ دی تخلیق نو بدلنا ہے۔ اور شیطان کام کروا رہا کہ اللہ دی تخلیق نو بدلیا جا رہا ہے۔ اور فرماندے نے کہ سر تے گنجے سر تے مصنوعی بال لگوانا، وگ لگوانا، یہ اللہ دی تخلیق نو بدلنا ہے۔ اور فرماندے نے کہ سارے کام شیطانی نے، اور سارے کام اللہ رب العالمین دی لعنت دا سبب بننے والے کام۔ اتنی اہم ہے داڑھی، لیکن اسی معمولی سمجھ کے اس نو کٹائی جا رہے کہ خوبصورت بننا۔ اللہ اکبر۔ شاہ ولی اللہ محدث دہلوی رحمہ اللہ فرماندے نے وَقَصُّهَا أَيَّ اللِّحْيَةِ، یعنی داڑھی نو کاٹنا، فرماندے داڑھی نو کاٹنا سنت المجوسی، مجوسیاں دا طریقہ ہے، وَفِيهِ تَغْيِيرُ خَلْقِ اللَّهِ، اور اس عمل دے اندر اللہ دی تخلیق نو بدلنا، اس عمل دے اندر اللہ دی تخلیق نو بدلنا ہے۔ اللہ دی تخلیق دے اندر داڑھی ہے، اور انسان دی خوبصورتی داڑھی اندر ہے، تو اللہ دی تخلیق نو بدلنا ہے داڑھی کٹوا کے۔ گویا جو بندہ داڑھی کاٹ رہا ہے وہ اپنی زبان حال چو اعتراض کر رہا ہے کہ اللہ نے مینوں سونا نہیں بنایا، اور میں داڑھی کاٹ کے منڈوا کے اس نو قتل کر کے سونا بن رہا ہے۔ اللہ اکبر۔ شیخ عبداللہ ناصر الدین البانی رحمہ اللہ، شیخ ناصر الدین البانی رحمہ اللہ بڑا نام ہے محدثین دی لسٹ اندر، کہ حدیث دے میدان اندر بڑا کام کیتا۔ شیخ ناصر الدین البانی رحمہ اللہ بیمار ہو گئے، تو ڈاکٹر علاج کرنا آیا، تو ڈاکٹر نے علاج کیتا، تو علاج کرن تو بعد ڈاکٹر جاندا ہے کہ بہت بڑے شیخ نے، تو فرمان لگی ادعو اللہ لی یا شیخ، اے شیخ میرے واسطے کوئی دعا کر دیو۔ تو شیخ البانی رحمہ اللہ نے دیکھا کہ دی داڑھی نہیں ہے ڈاکٹر دی، تو شیخ صاحب نے دعا کیتی، فرمایا جملک اللہ بما جمل بہ الرجال، جملک اللہ بما بہ جملک اللہ بما جمل بہ الرجال، اللہ تعالیٰ تینوں خوبصورت کر دے اس چیز دے نال جس چیز دے نال اللہ نے مرداں نو خوبصورت بنایا۔ اللہ اکبر۔ یعنی داڑھی، مرد دی خوبصورتی داڑھی اندر ہے، اگر داڑھی نہیں ہے تو خوبصورتی نہیں ہے، عورت دی داڑھی نہیں ہے تو عورت خوبصورت، یہ اللہ کا نظام ہے۔ عورت دی خوبصورتی داڑھی نہ آ کے ہے، اللہ نے خوبصورت بنایا، اور مرد دی خوبصورتی داڑھی دے نال ہے، اگر داڑھی کاٹو گے تو خوبصورتی نہیں ہے۔ اللہ اکبر۔ امام ابن قیم رحمہ اللہ فرماندے نے کہ وہ اما شعر اللحیہ، رہ داڑھی دے وال، تسی انہوں بوجھ سمجھتے ہو کٹواندے، اور رہ داڑھی دے بال، فرماندے وہ اما شعر اللحیہ، رہ داڑھی دے بال، ففیہ منافع، انہاں بالاں دے اندر بڑے بڑے منافع جے، بڑے بڑے منافع جے۔ کتنے منافع؟ فرماندے نے منہا الزینہ، اے دے اندر خوبصورتی ہے، یہ دے اندر خوبصورتی ہے،
वल वकार और इंसान दा वकार है, वल हैबा और इंसान दी हैबत है, रोब है, दबदबा है। दाढ़ी दे अंदर वकार भी है, इज्जत भी है, रोब भी है, रोब भी है दाढ़ी दे अंदर। तुसी अक्सर देखा होगा दाढ़ी वाला शख्स जो है लोग उसकी दाढ़ी नूं वेख के हया कर जाते, क्योंकि एक रोब है दाढ़ी दा। हालांकि कुछ भी ना होए, वो आलम दीन भी नहीं है, सिर्फ दाढ़ी है चेहरे ते, लेकिन उस दाढ़ी दा रोब है, एक हैबत है। तो इब्ने कय्यम रहमतुल्लाह फरमांदे वली हाजा ला यरा अला सिबयानी वन निसा मिनल हैबति वल वकार मा यरा अला ज़विल लिहा। बच्चियां और औरतां दे अंदर वो हैबत और रोब नहीं है जो दाढ़ी वाले बंदे दे अंदर हैबत और रोब है। और ये बात सारे जानते हैं कि बच्चा बारोब नहीं होता क्यों, तो दाढ़ी नहीं है। औरत भी बारोब नहीं है, एक दाढ़ी वाला शख्स बारोब है और खूबसूरत भी है। अल्लाह अकबर। तो कुछ लोग इतराज करते ने अज दे इस पुरफितन दौर अंदर कि असी दाढ़ी नहीं रख सकते, क्यों? दाढ़ी तरक्की दे राह च रुकावट है। कहते दाढ़ी तरक्की दे राह च रुकावट है। अगर असी दाढ़ी रखांगे तो किसी महकमे दे अंदर एडमिशन नहीं मिलना, जावांगे फिलफोर लोग कहेंगे ये शिद्दत पसंद है, इंतहा पसंद है, बाहर करो। लिहाजा दाढ़ी रख के असी तरक्की नहीं कर सकते। और मेरे भाइयों ये बात गलत है, शैतानी वार है। दाढ़ी रख के जिन्हां ने सब तो ज्यादा तरक्की की है वो सहाबा इकराम दी जमात है रजी अल्लाह अन्हु। कैसरो किसरा जैसियां सुपर पावरां दे खजाने जिन्हां दे हत्थां अंदर आ गए दाढ़ियां वाले ने, वो दाढ़ियां वाले ने। एक इमाम साले अल अमीन अशनकीती रहमतुल्लाह फरमांदे ने कि दुनिया जिन्हां दे कदमां दे अंदर आके गिर गई, कैसरो किसरा जिन्हां दे सामने सर नगू हो गए, उन्हां दे अंदरों कोई एक भी हालिक यानी क्लीन शेफ नहीं सी। तरक्की की थी सहाबा इकराम ने, दाढ़ियां दे नाल तरक्की की थी। और ये बात भी गलत है कि तरक्की नहीं होती। हर शोबे दे अंदर दाढ़ी वाला बंदा मिलेगा, हर शोबे दे अंदर बुरके दे अंदर औरत मिलेगी, सिर्फ शैतानी वार है। और देखिए अफसोस है ना मुसलमाना से कि की हो गया, अपने जो कल्चर और तहजीब है उसनु अपनान तो करनी कतरा रहे। देखिए सिख है ना, सिख दुनिया की तरक्की नहीं कर रहे। इंडिया के सिख तरक्की याफ्ता ने, कनेडा के सिख तरक्की याफ्ता ने, अमरीका के सिख तरक्की याफ्ता, ईसाई सब तो ज्यादा तरक्की कर रहे दुनिया के अंदर। और सिखा नु देखो, सिखा ने अपनी कदीम पगड़ी और दाढ़ी अजे तक नहीं छड़ी, बल्कि दुनिया के जिस मर्जी कोने च चल जान वो आंदे पंजाबी बोलनी साडी मां बोली है, असी नहीं छड्डनी। उन्हें पंजाबी नूं भी अपनी मां बोली नूं दिल ना लाया। उन्हां दी सकाफत विरसे दे अंदर उन्हां नूं दाढ़ी मिली है, उन्होंने कंप्रोमाइज नहीं किया। अज दे इस जिद्दत और बहुत ज्यादा तब्दीली वाले दौर के अंदर भी सिखा ने ना दाढ़ी ते ना अपनी पगड़ी ते कंप्रोमाइज नहीं किया। और बड़े तो बड़ा अप टू डेट ईसाई भी देख लो, गले च सलीब लटका के खड़ा, कोई कंप्रोमाइज नहीं किया। लेकिन वाहद एक मुसलमान है जो अपनी तहजीब और कल्चर अपनान तो एहसास कमतरी का शिकार है और नबी दी सुन्नत का मजाक कर रहा है कि मैं तरक्की नहीं कर सकता। वो सिख अगर अपनी कदीम पगड़ी लैके और दाढ़ी लैके तरक्की कर रहा है, और ईसाई अगर अपनी सलीब लटका के तरक्की कर रहा है, तो मुसलमान अपनी तहजीब और कल्चर लैके चेहरे ते दाढ़ी सजा के क्यों तरक्की नहीं कर सकता? सिर्फ शैतानी वार है और कुछ नहीं है। शैतान ने वर्गलाता सी तरक्की नहीं कर सकते। मेरे भाइयों देखिए, क्रिकेट एक पुरफितन खेल बन चुका है इस वक्त। पुरफितन माहौल च क्रिकेट खेली जाती। क्रिकेट के खेल अंदर सब तो ज्यादा बेहयाई भी नजर आती और एक पुरफितन माहौल च गेम होती। लेकिन इस क्रिकेट के मैदान अंदर भी एक नाम है हाशिम आमला दा। हाशिम आमला और मामूली क्रिकेटर ने बड़ी अच्छी परफॉर्मेंस उस दी, और उसने इस पुरफितन माहौल के अंदर भी दाढ़ी रख के परफॉर्मेंस की थी।
اور دنیا نے دکھایا کہ داڑھی ترقی چ رکاوٹ نہیں ہے. اور پھر مزے دی بات اس دی بیوی اسٹیڈیم چلا رہی ہے اور پورے برقے دے نال آ رہی ہے اور پورے پردے دے نال آ رہی ہے. یہ بھی ایک روشن مثال. نہیں کمپرومائز کیتا اور داڑھی رکھ کے ترقی کیتی. اور اس وقت برطانیہ مسلمانوں دا سب تو بڑا دشمن ہے. عیسائی سب تو بڑا دشمن. اور کرکٹ بھی برطانیہ دی ایجاد کردہ ہے. برطانیہ دی ٹیم اندر 2 نوجوان لڑکے نے جنہاں نے داڑھی رکھی ہے, پوری مکمل داڑھی مسلمان نے, اور کرکٹ کھیل دے نے, پرفارمنس کر دے نے. لیکن کدے بھی انہوں نے شراب نوشی دے اندر یا دیگر کسی اور غیر شرعی معاملے دے اندر کدے بھی کمپرومائز نہیں کیتا. مثالہ موجود نے. صرف ایک خیال شیطان نے ڈال دیتا ہے کہ داڑھی ترقی دی راہ رکاوٹ ہے. اللہ دی قسم کوئی رکاوٹ نہیں جے. یہ میرے نبی دی سنت ہے. سنت نال محبت کرو گے انشاءاللہ سنت نال محبت دی وجہ تو برکت بھی آئے گی. اللہ رب العالمین رکاوٹوں کو ختم بھی کرے گا. اللہ تعالیٰ سمجھنے توفیق نصیب فرمائے. اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین والمسلمات.